دیاں والے تشریف فرمانے میری گل اس بندے نال ہے جنہیں جھولی میں 4 یا 6 سال دی دھی کھیڑ دی رہی ہے دیاں نکیاں ہوئیں دیاں وڈیاں ہوئیں دیاں پیکے بوے تے ہوئیں دیاں سورے گھر وچ ہوئیں ہر دی دے دل وچ دو خواہشاں دیاں نے میری بات نال اتفاق کو بندہ کرے گا جنہیں جھولی میں دھی کھیڑ دی رہی ہے دیاں نکیاں ہوئیں دیاں وڈیاں ہوئیں ہر دی دے دل وچ دو ہی خواہشاں ہوندیاں نے آدھیے جے جیندی رہی پیکی دے مل سی مر گئی پیکا کفن مل سی اور معذرت نال میں اگلا جملہ آکھن لگا ایک قسمت آئی علی دیاں دیاں دی جدائی دیواری آئی ہے یتیم ہو گئیاں جدا کفن دیواری آئی ہے پیکے مک گئے اتروں آگے قبولیت مور لگے